انسان دا سارا وجود سر دے والاں تو لے کے پاؤں دے ناخن تک اللہ ذوالجلال دا بہت بڑا انعام اور بہت بڑا احسان ہے۔ یقیناً بڑا قیمتی ہے اور او دا متبادل کائنات اندر ہے ہی نہیں، اور اگر کوئی ہے وے تو جو قدرت دا بنایا او دا مقابلہ نہیں۔ دماغ دا معمولی جہا پرزا اگر ہل جائے دماغ دے جنوں آندے نا شریان پھٹ گئی ہے یا شریان چ خون جم گیا ہے، وہ اتنی باریک وینا نے کہ عام آدمی شاید انہاں دا تصور بھی نہیں کر سکتا۔ معمولی جہا ایک وین دے اندر خون دا ایک ذرہ جم جائے تے انسان دا جسم نکارا ہون دا خدشہ ہو جاندہ۔ زبان بہت بڑی نعمت ہے کہ ایدہ بدل کائنات وچ ہے ہی کوئی نہیں۔ اللہ نہ کرے، ہزار بار نہ کرے، جنہ دیاں زباناں کسے بیماری تو بند ہو جاندی یعنی بولنا محال ہو جاندہ، اس نعمت دی قدر انہاں کولو پوچھو۔ اللہ اپنی رحمت نال اس ازمائش تو سانو بچا کے رکھے۔ ہاتھ بہت بڑی نعمت نے، پاؤں بہت بڑی نعمت، دل اور دماغ بہت بڑی نعمت، یعنی ایک ایک عضو اتنا قیمتی ہے کہ جنوں اسی رب کولو فری کھاتے لئی پھرنے ہاں، دنیا چ لکھاں چ بھی سانو میسر نہیں۔ اس واسطے دعا کرنی چاہیے اللہ انہاں نعمتاں دی قدر کرن دی توفیق نصیب فرما دے۔ جب تک انسان دے اعضاء جسمانی کم کردے رہندے نا، اونی دیر تک انہاں دی قدر و قیمت دا اندازہ نہیں ہوندا۔ ہتھاں چ طاقت ختم ہو جائے پھر پتہ لگدا ہے، لتاں کمزور ہو جان عمر دے لحاظ نال یا کسے بیماری تو تاں انہاں دی نعمت تے قدر دا پتہ چلدا ہے۔ یعنی ایک ایک عضو بہت بڑا بڑا قیمتی ہے، لیکن پورے جسم چوں ایک چیز ایسی ہے کہ جیڑی رب العالمین نے بطور خاص قرآن پاک دے اندر بطور نعمت کئی مقامات دا تذکرہ فرمایا، جنوں اکھ کہا جاندہ ہے۔ اکھ بہت بڑی نعمت، بہت بڑا اللہ ذوالجلال والاکرام دا انعام۔ میں اس حوالے نال چاہاں گا کہ اپنی گزارشات اور معروضات تہاڈی خدمت دے اندر پیش کراں کہ اکھ بہت بڑی نعمت بھی ہے تے بہت بڑا فتنہ بھی ہے۔
آنکھ بہت بڑی نعمت بھی ہے اور بہت بڑا فتنہ بھی ہے. اے دونوں چیزاں ذرا ذہن چ رکھیا جے. میری پوری گفتگو انشاءاللہ اس حوالے نال یہ اردا گرد محدود رہ گی. آنکھ بہت بڑی نعمت بھی اور بہت بڑا فتنہ بھی. رب العالمین نے قرآن پاک دے اندر ایدا خاص تذکرہ فرمایا اور 3 چیزاں نو اللہ نے برابر برابر دا قرآن پاک دے اندر مختلف جگہ تے بیان فرمایا. کان، اکھاں تے دل، اے 3 چیزاں جڑیاں نے انہاں دا تذکرہ اللہ ذوالجلال نے قرآن پاک دے اندر اکٹھا فرمایا. جتھے بھی فرمایا اکھاں، دل اور کان. کان سندے نے، اکھاں ویندیاں نے. دل پورے جسم دا بادشاہ ہے. دل فیصلہ کردا ہے تے تاں بندہ جا کے برائی تے آمادہ ہوندا ہے. اکھ ویندی ہے غیر محرم دی طرف، دل او دی تصدیق کردا ہے اور گل بدکاری تے زنا تک جا پہنچ دیئے. رب العالمین نے اسے واسطے اہل ایمان نو پابند کیتا ہے اور نبی علیہ السلام نے اپنی زبان نبوت تو ایدی اہمیت بیان فرمائی ہے. آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرما لو. رب العالمین نے قرآن پاک دے اندر مومنانو اس بات دا پابند کیتا ہے. اللہ ذوالجلال فرماندے نے کل المؤمنین یغضوا من ابصارہم، کل المؤمنین یغضوا من ابصارہم وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ ذَلِكَ أَزْكَىٰ لَهُمْ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا يَصْنَعُونَ. اللہ ذوالجلال فرما رہے ہیں محبوب اپنی زبان نبوتوں اعلان فرما دیو اور مومنانو پابند کر دیو، آرڈر دے دیو یغضوا من ابصارہم، اپنی نظرانو ہمیشہ نیویاں رکھیا کرو، اپنی نظرانو ہمیشہ چکا کے رکھیا کرو. کیوں؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام آپ دے متعلق سیرت نگاراں نے لکھیا کہ آپ دا انداز جیڑا سی نا، چال چلن یعنی ٹرن دا جیڑا طریقہ سی، نبی علیہ السلام انج چل دے جویں اچھی جگہ تو بندہ نیوی جگہ وال اتردا ہے تے بندے دا سر چکیا ہوندا، اکھاں بھی چکیا ہوندیاں نے. اور میرے آقا علیہ السلام دی نگاہ تے کدی اٹھی نہیں. آپ تے اتنے شرم و حیا دے پے کر، اتنے شرم و حیا دے مالک کہ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو اللہ نے ایسا با کردار تے ایسا با حیا پیدا فرمایا کہ مکے دیاں کمواریاں بچیاں شرم و حیا دا سبق میرے محمد کو لو سکھ دیا نے صلی اللہ علیہ وسلم. اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمت نازل فرمانا. اللہ ذوالجلال فرماندے نے کل المؤمنین یغضوا من ابصارہم، مومنانو چاہیدہ اپنی نظراں ہمیشہ ہی نیویاں رکھیا کر. اور جیڑا بندہ جنوں اے بیماری لگ جائے، جوانی چ لگ جائے تے پیڑی عادت بڈھیا ہویا بھی نہیں جے جاندی. سیانے آندے نے آدتاں پئیاں نہیں جاندیاں. اگر کوئی آکھے نا پہاڑ اپنی جگہ تو ہل گیا تے دوجی جگہ تے چلا گیا، اے تے منیا جا سکدا ہے. تے جے آکھو بھی فلانے بندے نو کوئی عادت
لگی ہے تے او عادت نہیں ختم ہو سکتی. اللہ اللہ غور کرے آجے ذرا کہ جیڑا بندہ اپنی نظر دا غلط استعمال کردا ہے ایویں ہی راہ جاندے ہاں کسے دی بہو تے نظر کسے دی بیٹی تے نظر ایویں ہی راہ جاندے ہاں اپنی نظر نو سجے کھبے گھماندا رہندا ہے. ایسا بندہ ہمیشہ ہی حسرت دے اندر رہندا ہے, ہمیشہ ہی حسرت بھریا نظراں ویندا ہے, پریشان ہی رہندا ہے. ہن راہ جاندے ہاں کسے دی بیٹی نو ویکھیا ایک نظر دے متعلق تے نبی علیہ السلام نے فرمایا بے دھیانی نال بے خیالی نال اگر سامنے آؤندیا کسے خاتون تے کسے عورت تے نظر پہ آ جا, آپ نے فرمایا پہلی نظر معاف ہے, بعد دے اندر اگر دیکھے گا تے پھر اللہ دے دربار چو مجرم ہوئے گا. پہلی نظر معاف ہے. ہن بندہ راہ جاندیا ٹرے ہی اس نیت نال کدی بیٹی جا رہی ہے کدی بہن جا رہی ہے کدی ہمشیر جا رہی ہے, او دے تے سجے کھبے اگے پیچھے نظر ہی او دی اے دیتے ہوئے کہ راہ جاندیا کوئی حسین و جمیل عورت نظر آئے کوئی حسین و جمیل جوان لڑکی نظر آئے. ہن اینو ویندا تے ہن اے دے تک اے دی رسائی تے ہو نہیں سکدی. پتہ نہیں کون ہے گناہ او جڑا تیرے کھاتے لکھیا جانا ہے صرف نظر نال. اللہ اور اے صرف اسلام دے اندر نہیں حتیٰ کہ حضرت عیسیٰ علیہ السلام دا فرمان ہے انجیل دے اندر. حضرت عیسیٰ علیہ السلام پہلیاں جیڑیاں نبوتاں سن پہلیاں جیڑیاں شریعتاں سن ساڈے نالوں کئی گنا زیادہ انہاں دے اندر سختی سی. حضرت عیسیٰ علیہ السلام فرماندے نے اگر کسی بندے دی نظر جان بوجھ کے کسی خوبصورت حسین و جمیل عورت انہیں نظر ماری ہے, ہن چونکہ نے جان بوجھ کے عورت والو ویکھے آئے تے جناب عیسیٰ علیہ السلام فرماندے نے اے دے دل نے سمجھو زنا کر لیا امادگی دا اظہار کر لیا, لہذا چونکہ اے دا ذریعہ اکھ بنیے تے اس واسطے انہوں چاہیے اپنی آنکھی کٹ دے. شریعت ساڈی شریعت اندر اتنی سختی نہیں, میں اگے جا کے دے حوالے نہ گزارش کراں گا, ساڈی شریعت اندر اتنی سختی نہیں, لیکن جناب عیسیٰ علیہ السلام دی شریعت دے اندر اتنی سختی. اج مغربی لوگ جڑے مسلماناں تے تنقید کردے نے پیا اور مسلمان بیٹیاں دے پردے تے جڑا اعتراض کردے نے پیا اور جنہاں نے اپنی عورت نو اتنی آزادی دے دیتی ہے او دا نتیجہ اج ساڈیاں ایسیاں کم عقل عورتاں خاتون جیڑیاں نے او مغرب دی تہذیب اپنان دی کوشش کر دیا نے, جویں دا لباس مغرب دی عورت دا اوویں دا لباس اپنا بنانا چاہندیاں نے, جویں اونا سر تو حجاب لا دیتا ہے اے بھی لا دینا چاہندیاں نے, جویں او ننگے سر تے ننگے منہ, حتیٰ کہ اللہ ساڈے حال تے رحم فرمائے کہ جنہ نکرا پائیاں نے عورت دا معنی اصل دی اندر پردہ انہیں حیا لا دیتی پردہ لا دیتا اور او دا نتیجہ اج اے وے کہ مغرب دی عورت لب دیئے کہ منو کوئی ایسا با وفا مرد ملے جڑا میری عزت دا محافظ ہوئے, لیکن وہ اتنی دور ہونا دا معاشرہ جا چکا کہ عورت نو او عزت اپنے معاشرے دے اندر نہیں مل پا رہی جڑی عزت اسلام نے عورت نو عطا فرمائی ہے, آمنہ دلال علیہ السلام دی شریعت نے عطا فرمائی ہے. میریو ماں میریو بہنوں, میں رب دا واسطہ دے کے کہنا چاہاں گا خدا را اپنیاں بیٹیاں نو اپنیاں اولاداں نو قرآن و سنت دی تعلیم دے زیور نال آراستہ و پیراستہ کرو. انہاں نو مغربی تہذیب دیا دل دادا نہ بناؤ, انہاں نو سیدہ فاطمہ الزہرا دی سیرت تے چلن دی تلقین کرو. اج ساڈا بھی بیڑا غرق تے تاں ہو رہا نام بی بی فاطمہ تے پھر دی بازار وچ پینٹ شرٹ پا کے خیال نہ او تو او دے نام دی کو حیا رکھ لے, او دے نام دی کو لاج رکھ لے. میرے بھائیو میرے برادر, عیسیٰ علیہ السلام دی شریعت اندر بھی بے پردگی دی اجازت نہیں, بلکہ فرمایا اگر کوئی غیر عورت تے نظر دوڑائے دل چونکہ
او دے زنا تے انہوں آمادہ کردہ، لہذا انہوں ایسی آنکھ کٹ دینی چاہیے، کیونکہ ایک آنکھ کٹن نال اگر جسم دا باقی سا جہنم تو بچ جاتے سودا مہنگا نہیں۔ اس واسطے اللہ ذوالجلال دا قرآن اس مقام تے اعلان فرما رہے ہیں، فرمایا کل المؤمنین یغضوا من ابصارہم، مومنانو چاہیے اپنیاں نظران ہمیشہ ہی نیویاں رکھن۔ دونوں طریقے آنا نبی علیہ السلام نے، شریعت نے، اسلام نے، چونکہ آنکھ بڑی قیمتی شے ہے، ایدی حفاظت دا نبی علیہ السلام نے حکم فرمایا۔ دنیاوی لحاظ نال یعنی جسم دے لحاظ نال اگر دیکھے آ جائے کہ تد بھی نبی علیہ السلام نے فرمایا آنکھ بڑی قیمتی ہے، ایدی قدر کرو، ایدی حفاظت کرو۔ اور نبی علیہ السلام دی عادت مبارکہ سی، آپ رات سون لگیا سرما پاندے، ہون تے سرما خیر نال ساڈے گھراں چوں اونجی نکل گیا ہے نا، تصور بھی نہیں۔ نبی علیہ السلام دی عادت مبارکہ ایسی کہ آپ سون لگیا 3 سلائیاں سجی اکھ وچ تے 2 سلائیاں کھبی اکھ وچ نبی علیہ السلام پایا کر دے، رات سون لگیا۔ اور حدیث پاک دے اندر موجود ہے اسمت نامی ایک سرما، اے پتھر کالا پتھر ہوندا، اسمت نامی سرما، نبی علیہ السلام نے فرمایا اکھ واسطے بہترین علاج ہے۔ بلکہ ایک روایت دے اندر ہوندا کھمبی، کھمبی دا پتہ دے تو انہوں کتھے پتہ ہونا، آپ پنڈا جڑے کو لوگ رہن والے نے یا شہرہ چاہے نے زمینداراں نو ایدہ کچھ اندازہ ہے۔ کھمبی جدو حبس دا موسم ذرا ودا نا تے اس موسم دے اندر خاص کر کے جڑے ریتلے علاقے نے انہاں علاقے زیادہ یہ چیز پائی جاندی ہے کہ زمین چوں ایک بڑا نرم و نازک جہا پودا ہوندا ہے، چھوٹا جہا، اوپر وہ دے چھتری جی بنی ہوندی ہے، تے نبی علیہ السلام نے فرمایا کھمبی وچ اللہ نے شفا رکھی۔ اور اینا قیمتی پانی ہے کھمبی دا، بعض محدثین نے کیا کہ اللہ تے اگر کامل ایمان رکھ کے کھمبی دا پانی آنکھیں پایا جائے تے نبی نے انو اللہ شفا عطا کر دیں دے، یعنی دونوں لحاظ نہ۔ اور نبی علیہ السلام میں قربان جاواں حکمت تے دنائی دا مرقع تے مجسمہ نے، دنیاوی لحاظ نال بھی دینی لحاظ نال، دنیاوی لحاظ نال دیکھیے نا تے ایک دفعہ پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دانا بھی سن، حکیم بھی سن۔ حضور علیہ السلام کو لون والا آ کے کہنے لگا اللہ دے پیارے نبی جی میرے بھائی نو او دا پیٹ خراب ہو گیا، پیچن لگے نے، پیٹ خراب ہو گیا، حضور کو نسخہ ہی دسو۔ آپ فرماندے نے جا انہوں جا کے شہد پلا، کی پلا؟ شہد پلا جا کے۔ طب نبوی یعنی ہر لحاظ نال میرے آقا حکمت دنائی، آپ فرماندے نے جا جا کے انہوں شہد پلا گیا۔ پھر کچھ دیر بعد واپس آ کہنے لگا حضرت تو اڈے کہن تے میں شہد پلایا وہ تے اگے نالوں بھی کام تیز ہو گیا، بہتا خراب ہو گیا۔ تے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے جا جا کے انہوں شہد پلا۔ پھر گیا، پھر جا کے پلایا، پھر دوسری دفعہ آیا آ کے کہنے لگا اللہ دے پیارے نبی جی تو اڈے کہن تے میں شہد پلایا ہوتے اگے نالوں بھی زیادہ مسئلہ پیدا ہو گیا ہے۔ تے میرے آقا علیہ السلام فرماندے نے جا جا کے انہوں شہد پلا، تیرے بھائی دا پیٹ غلط ہو سکتا ہے، رب دا قرآن نہیں غلط ہو سکتا، تیرے بھائی دا پیٹ غلط ہو سکتا، قرآن نہیں غلط ہو سکتا، جا جا کے انہوں شہد پلا۔ دوبارہ میرے آقا علیہ السلام کولوں گیا، کچھ وقت دے بعد واپس آیا، آ کے عرض کر دے سونیوں
جیڑا تسا نسخہ دسیا ہے اللہ نے او دے نال ہی شفا عطا فرما دیتی ہے۔ یعنی پیارے پیغمبر حکمت دنائی دا مجسمہ تے مرکب اللہ ذوالجلال والاکرام نے اپنے محبوب علیہ السلام نو دینی لحاظ نال وے دنیاوی لحاظ نال وے دنیاوی لحاظ نال فرما دے نے اے چیزاں استعمال کرو اللہ بنائی اندر اضافہ فرما دیں گے تے دینی لحاظ نال اللہ نے قرآن اندر فرمایا کل للمؤمنین یغضوا من ابصارہم مومنانو چاہیدہ اپنیاں اکھانو نیمیاں رکھن وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ انہانو چاہیدہ اپنی شرمگاہ دی حفاظت کرن ذَلِكَ أَزْكَىٰ لَهُمْ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا يَصْنَعُونَ۔ اے مرداں واسطے آرڈر مرداں واسطے حکم تے عورتاں واسطے کی حکم ہے وہ جویں جی کرے ٹریاں پھرن اور ننگے سار ننگے منہ گواچیاں گاواں گراں اور بازار دے اندر پھردیاں رہن تے اور کوئی پوچھن دسن والا نہیں اللہ فرماندے نے کل للمؤمنات پابند کیتا قرآن نے عورتانوں بے کل للمؤمنات یغضضن من ابصارہن ویحفظن فروجہن ولا یبدین زینتہن الا ما ظہر منہا ولیضربن بخمرہن علی جیوبہن ولا یبدین زینتہن۔ اللہ ذوالجلال نے جویں مردانو پابند فرمایا ایویں عورتانو بھی اللہ نے پابند کیتا تمام مومنات عورتانو چاہیدہ ہے کہ اللہ ذوالجلال دا فرمانے وے یغضضن من ابصارہن اپنیاں نظرانو ہمیشہ نیویاں رکھیا کرن۔ میں قرآن تیری عظمت تو صدقے جاواں اور نال قرآن نے پابند کیتا وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ اپنیاں شرمگاہ دی حفاظت کر کے رہنا چاہیے یعنی مردانو بھی آرڈر ہے اپنی اکھ وچ حیا پیدا کرن عورتانو بھی آرڈر ہے اپنی اکھ وچ شرم تے حیا پیدا کرن نہ مرد نو اجازت ہے ایویں لوکاں دے گھر تانک چاں کردا پھرے حتیٰ کہ نبی علیہ الصلوۃ والسلام آپ ایک دفعہ نا گھر دے اندر تشریف فرما نے ایک آدمی آیا باہر دروازے تے حضور اپنے والے چ کنگھی کر دینے پہ اس دور کنگھی دا جیڑا بھی کوئی انداز سی طریقہ سی کوئی لکڑی دی چیز بطور کنگھی آپ انہوں استعمال کر دینے پہ حضور علیہ السلام کنگھی استعمال فرما رہے نے اے بندہ آیا دروازے تے کھڑا تے دروازے دی چیت وچوں اندر ویندا پیا پیارے پیغمبر علیہ السلام دروازے تے تشریف لے آئے آپ فرماندے نے جے مینوں پہلا پتہ لگ جاندا تو دروازے دی چیت وچوں اندر ویکھن ڈیا سے میں کوئی چیز مار کے تیری اکھ ضائع کر دینی سی ایدا نا ہی تے پردہ گھر وچ کسے دے گھر اجازت تو بغیر نہ جان دا معنی کی ہے کہ کسے دے گھر بغیر اجازت دے نہیں جانا گھر دے اندر حالات ایسے نہ ہو عورت سروں ننگی بیٹھی ہے بہو بیٹی سروں ننگی بیٹھی ہے اسے واسطے تے اجازت لے کے دس کے اندر جانا چاہیے اجازت ملے تے اندر جائے تے جے دروازے چوں انہیں سارا کچھ پہلے ہی ویکھ لینا تے پھر پردہ کر دے حالانکہ اللہ ذوالجلال نے قرآن دے اندر فرمایا اکھ اگر کوئی بندہ کسے دی ضائع کر دے اکھ دے بدلے او دی اکھ ضائع کیتی جائے گے کان دے بدلے او دا کان کٹیا جائے گا
نک دے بدلے دی نک کٹی جائے گی. لیکن پیارے پیغمبر علیہ السلام دا فرمان گرامی آپ فرماندے نے اگر کوئی بندہ تواڈے دروازے تے آ کے دروازے دی چیت وچوں ویندا ہے تسی کینکر مار کے اگر وہ دی اکھ ضائع کر دیو تے تواڈے تے کوئی قصاص نہیں ہوئے گا. یعنی اینی سختی ہے. اکھ قیمتی بھی بڑی ہے, اکھ کولوں گناہ بھی بڑے سرزد ہوندے نے. اکھ ویندی ہے دل تائی تے تصدیق کردا تے بندہ زنا دے اڈیاں تے جاندا. اکھ ویندی ہے دل تصدیق کردا بندہ شراب دیاں محفلاں وچ جاندا. اکھ ویندی ہے دل او دی تصدیق کردا. اور قرآن پاک دے اندر اللہ ذوالجلال والاکرام نے انہاں چیزاں دا تذکرہ فرما زبان دا ذکر کیتا نا تو اینا لفظاں دے نال اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد علیہ السلام اعلان فرما دیو علم نجعل لہ عینین. پہلا آنکھ دا ذکر ہے علم نجعل لہ عینین ولسانا وشفتین وہدیناہ النجدین. اللہ فرماندے نے علم نجعل لہ عینین کیا اسا انہاں دو اکھاں نہیں عطا فرمایا. رب العالمین نے اکھاں دا تذکرہ کیتا علم نجعل لہ عینین کیا اسا انہاں دو اکھاں نہیں عطا کیتیاں ولسانن اسا زبان بھی عطا کیتی ہے وشفتین تے منہ بند کرنے واسطے دو بول بھی عطا فرمائے نے. سبحان اللہ. وہدیناہ النجدین. اور اللہ ذوالجلال نے قرآن دا ایک اور مقام ذرا سماعت فرمانا فرمایا قل هو الذی انشأکم وجعل لکم السمع والابصار والافئدہ قلیلا ما تشکرون. اے میرے محبوب پیغمبر علیہ السلام فرما دیو او اللہ جن نے تو انو پیدا فرمایا وجعل لکم السمع پھر تو انو کان عطا فرمائے والابصار پھر تو انو اکھاں عطا کیتیاں والافئدہ پھر تو انو نال دل عطا فرمائے. یعنی تیناں چیزاں دا اللہ ذوالجلال نے کٹھیاں تذکرہ فرمایا. یہ سپارہ 9 تے سورت دا نام ہے سورہ آراف. ذرا قرآن دے پیغام تے توجہ کرے آجے. اللہ فرماندے نے وَلَقَدْ سَرَعْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ لَهُمْ قُلُوبٌ لَا يَفْقَهُونَ بِهَا وَلَهُمْ أَعْيُنٌ لَا يُبْصِرُونَ بِهَا وَلَهُمْ آذَانٌ لَا يَسْمَعُونَ بِهَا أُولَئِكَ كَالْأَنْعَامِ بَلْ هُمْ أَضَلُّ أُولَئِكَ هُمُ الْغَافِلُونَ. ترجمہ سن لو ترجمہ کیے وَلَقَدْ سَرَعْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ. اساں بہت سارے جن تے بہت سارے انسان جڑے نے انہاں نو جہنم واسطے بنا دیتا جہنم دا بالن بنا دیاں گے. کیوں؟ لَهُمْ قُلُوبٌ لَا يَفْقَهُونَ بِهَا. انہاں دے دل تے ہے نے پر سمجھ دے نہیں. دعا کریا کر دل اللہ سمجھن والا نصیب فرمائے. لَهُمْ قُلُوبٌ لَا يَفْقَهُونَ بِهَا
سمجھ دے نہیں والا ہم آیون لا یبصرون بہا اکھاں ہے نے پر ویندیاں نہیں والا ہم آذان لا یسمعون بہا کان اونا دے ہے نے پر سن دے نہیں اولائک کل انعام بل ہم اضل فرمایا اے تے ڈنگراں ورگے نے بلکہ ڈنگراں نالوں بھی پیڑے نے ہن سوال کی پیدا ہوندا ہے اکھاں ہے نے پر حق نہیں ویندیاں اکھاں ہے نے راہ جاندیاں لوکاں دی بہو بیٹی تے نظر مار دیاں نے اکھاں ہے نے لوکاں دیاں عزتاں ول تک دیاں نے انہاں نو قرآن ویکھ نہ نصیب نہیں ہوندا انہاں نو نبی دی سنت شریعت دا مطالعہ کرن دی توفیق نہیں مل دے اکھاں ہے نے پر ویندیاں نہیں اے دل ہے وے پر حق نو سمجھن واسطے تیار نہیں اللہ فرماندے نے اولائک کل انعام بل ہم اضل ہوئے تے ڈنگراں نالوں بھی پیڑے نے اللہ کدی کلیاں بہ کے اللہ دا قرآن پڑھن دی کوشش کریا کرو قرآن دا مطالعہ فرمایا کرو اور یارو غور کرن دی ضرورت ہے کہ اللہ نے ڈنگراں نالوں پیڑا کیوں آکھے آئے کدی کسے ڈنگر نے کسے ڈنگر نو سجدہ کیتا کیوں دی کدی کسے مجھ نے کسے مجھ نو سجدہ نہیں کیتا کدی کسے گاں نے گاں نو سجدہ نہیں کیتا اور یار بد نصیبی انسان دے حصے چا آئی ہے انسان ہو کے لوکاں کو سجدے کرواندا پیا انسان ہو سجدہ کروانا رب دا حق ہے تے انسان نو چاہیے سجدہ جدوں کرے کدے اگے سجدہ میرے رب دا حق ہے رکوع میرے رب دا حق ہے رکوع جدوں کرنا کائنات دے رب نو کرنا ہے سجدہ جدوں کرنا ہے سر جدوں چکانا عرش والے رب نو چکانا ہے فرمایا اولائک کل انعام بل ہم اضل بدبخت ڈنگر نے بلکہ اللہ فرماندے نے اے تے ڈنگراں نالوں بھی زیادہ پیڑے نے ڈنگراں نالوں بھی برے نے اس واسطے دوستو آؤ ذرا غور کر دے جایا دے اللہ ذوالجلال والاکرام نے آنکھ نو کنی قیمت عطا فرمائی ہے آنکھ نو کڈا قیمتی بنایا اتنی بڑی نعمت اللہ نے آنکھ نو بنایا میں پہلا عرض کیتا نا کہ آنکھ وچ حیا پیدا کرنا صرف ایس امت واسطے نہیں پہلی امتاں دے اندر بھی ہے سی حضرت عیسیٰ علیہ السلام بارشاں بند ہو گئی بارش نہیں ہو رہی لوگ اکٹھے ہو گیا چلو دعا کریے تے حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ دی طرفوں پیغام ملیا عیسیٰ پہ آ رہا انہاں وچ جیڑے بڑے بڑے گناہگار نے جب تک وہ اس مجمع وچ رہن گے میں بارش نہیں پاواں گا انہاں گناہگاراں نو علیحدہ کر دیو الگ کر دیو سارے جیڑے بندے نو اپنیاں کرتوتاں دا پتہ تے ہوندا ہی ہے میں کنے کو جوگا ماں بظاہر لوکاں دیا نظرت بڑا نیک ہوئے گا بڑا متقی بڑا پرہیزگار بڑا عبادت گزار پر پتہ نہیں اصل اے دے اندر کھاتے معاملات گینے اوتے کائنات دا رب بھی جاندا ہے اللہ ہی جاندا ہے ساڈیاں تواڈیاں اصل چیزاں اصل کرتوتاں کی نے تے جناب عیسیٰ علیہ السلام فرماندے نے علیحدہ ہو جاؤ کہیں اپنے آپ نو گناہگار سمجھن والے اس مجمع تو علیحدہ ہو جاندے نے ایک بندے تے نظر پئی حضرت عیسیٰ علیہ السلام نے ویکھیا کو اندازہ کیتا ویکھیا ایک آنکھ کوئی نہیں آپ نے سمجھیا شاید
یہ بھی بڑا ہی گناہگار ہوئے گا۔ آپ فرماندے نے تو شاید تے کیوں نہیں ہویا؟ کہنے لگا اللہ دے پیارے نبی جی میں تے اللہ دی عبادت دے اندر مشغول رہن والا، میری ساری زندگی دے اندر اور سونےوں ذرا اندازہ فرمایا دے جوانی کدے تے نہیں آئے، ہر بندہ اس پل سرات دے کولوں لنگ کے گیا، ہر بندہ اینا حالات دے کولوں گزر کے گیا، ہر بندہ اپنی نفسانی خواہشات اللہ دی توفیق ہوئے تے کنٹرول کر پاندا ہے۔ کہنے لگا حضرت میں ساری زندگی دے اندر ایک دفعہ راہ جاندیاں کسی حسین و جمیل عورت میری نظر پہ گئے، میں اودن ہی اپنی سجی اکھ دا ڈیلا کڈ کے سٹ دیتا سی، میں سجی اکھ دا ڈیلا کڈ کے سٹ دیتا سے کہ تاکہ میرا سارا جسم اللہ دے عذاب تے جہنم تو بچ سکے۔ اللہ دے نبی جناب عیسیٰ علیہ السلام آپ نے اے دی داستان سنی تے جناب عیسیٰ دیاں اکھاں برسن لگ پئیاں، اکھاں چو آنسو بہ نکلے۔ آپ فرماندے نے او نوجوان ہن دعا میں نہیں کرنی، ہن دعا تو کرنی ہے، دعا میں نہیں کرنی ہن دعا تو کرنی ہے۔ لاہو نے اپنے رب کو نبی دا آرڈر سی، نبی دا حکم من دیا ہویا، اپنے اللہ کولوں دعا کرن لگا ہے، التجا کرن لگا ہے، آندہ عرشاں والے ربا۔ کدی کدی نا کدی کدی بندہ بڑے سادے الفاظ نال اپنے مالک نو مناندا، اللہ نو دے ٹوٹے پھٹے لفظ اینے پیارے لگ دے نے، رب فوراً ہی من جاندے نے۔ اللہ فور ایک بندے نے گل سنائی، کہنے لگا کہ ایک آدمی عمرہ کرن یا حج کرن واسطے گیا تے اینج کعبۃ اللہ دے سامنے کھڑا تے اپنے رب نال گلاں پیا کردا، اپنے رنگ ٹنگ نال آندا عرشاں والیا میں چودھری بندہ ہاں، اپنے علاقے تے قبیلے دا سردار ہاں، اسی ڈیرے دار ہاں، اے میرے مالک جیڑا ساڈے ڈیرے تے چل کے آ جائے اسی تے انہوں معاف کر دینے، پتہ نہیں تیرے ڈیرے دا نظام کی ہے۔ اللہ اسی تے درگزر کر جانے ہاں، جیڑا ساڈے ڈیرے تے چل کے آ جائے تے مالک سونے پتہ نہیں تیرے گھر دا قانون کی ہے، میں آ گیا ہاں تے سونے تو بھی معاف فرما دے۔ یعنی بندہ ٹوٹے پھوٹے الفاظ نال جدو اپنے مالک دے سامنے ترلا لیندا، اے نوجوان نبی دے آرڈر تے نبی دے حکم نال ہن اللہ ذل جلال کولو دعا کرن لگا ہے، آندا عرشاں والے ربا تو سانو پیدا فرمایا تے تینوں پتہ سی اساں گناہ بھی کرنے نے۔ انداز ہے نا، اللہ تو سانو پیدا فرمایا تے پیدا کرن تو پہلا سونے تینوں پتا سے اساں گناہ بھی کرنے نے، اس دے باوجود مالک تو سانو پیدا فرمایا، سانو پیدا بھی کیتا ہی تے سونے ساڈے رزق دا ذمہ بھی آپ ہی اٹھایا ہے۔ اے عرشاں والیا ربا جدوں پتا سی اساں گناہ کرنے نے، اس دے باوجود تساں سانو پیدا فرما کے ساڈے رزق دا ذمہ اٹھایا، مالک سونیا قحط پہ گیا ہن رحمت دا میہ پا دے، اجے ہاتھ تھلے نہیں ہوئے تے موسلادھار بارش وسن لگ پئی۔ یعنی اللہ ذل جلال دی رضا دی خاطر اونا دا ساڑی شریعت وچ اے نہیں کہ اپنے جسم دا کوئی عضو ضائع کیتا جائے، او شریعت دے اندر اتنی سختی ہے کہ اگر نظر کسے غیر محرم تے پہ جائے، غیر محرم عورت یہ تے بڑی دور دی گل ہے نا، نبی صلی اللہ علیہ وسلم نے منع فرمایا
امرد وال ویکھن واسطے. امرد آندے نے جیڑا بچہ ذرا سیانا ہو جائے داڑھی مچھ انہوں اگدی ہوئے اے وقت جیڑا ہوندا ہے نا بچپن دا جوانی چڑھ دیئے بچپن چو گزردا پیا پوری زندگی دا حسن دا اے سمجھ لو کہ اے بہترین زمانہ ہوندا ہے. نبی علیہ السلام نے ایسے بچے وال بھی نظر پار کے ویکھن تو منع فرمایا. نظر دی حفاظت ہوئے گی تے بندہ زنا تو بچے گا. نظر دی حفاظت ہوئے گی بندہ اللہ دیاں نافرمانیاں تو بچے گا. نظر دی حفاظت ہوئے گی آمینہ دے لال علیہ السلام دی شریعت تے سنت دے مطابق چلن دی کوشش کرے گا. میرے بھائی اسی واسطے قرآن نے آکھیا کل المؤمنین یغضوا من ابصارہم اپنیاں نظران نیویاں رکھیا کرو اپنیاں نظران دی حفاظت کریا کرو. جیڑا بندہ نظر دی حفاظت کر جائے سمجھ لے بیڑا پار ہو جائے گا. حضور علیہ السلام دی ذات گرامی اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ ساڈے والو نازل فرمانا تے درود و سلام دیاں بارشاں نازل فرمانا. پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی آپ نے ایک صحابی نے حضرت مغیرہ رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام کو آئے آ کے دسیا حضور میری نسبت ہو گئی ہے شادی دا میرا ارادہ پروگرام ہے. نبی علیہ السلام نے فرمایا تو جدے نال نکاح کرنا چاہنا ہے انہوں ویکھے ہی کہنے لگا جی نہیں. ہن ایتھے ایک مسئلہ سمجھ لو کہ جتھے بندہ نکاح کرنا چاہتا ہے اگر اس لڑکی نو اس بچی نو دیکھ لیا جائے لیکن نیت صاف ہوئے نیت صاف ہوئے اے نہیں کہ ایتھے گل چلائیے بچی نو بخا دیو جی ایتھو چھڑیا تے اگلے کار اوتھو چھڑیا تے اے نہیں نیت صاف ہوئے. اور آپ نے فرمایا اگر بچی نو نظر مار لی جائے اور دے اندر قباحت نہیں جائز ہے شریعت نے اجازت دیتی ہے. حضرت مغیرہ کہنے لگے حضور میری نسبت ہو رہی ہے وہ شادی دا پروگرام ہے آپ فرماندے نے بچی نو ویکھے ہی جی حضور نہیں آپ فرماندے نے ویکھ لینا سی تے صحابی رسول سی حضور دی زبانوں گل نکلی سی ایتھوں اٹھے تے جدھر منگنی ہوئی سی نا ادھر جا بیٹھے دروازہ کھڑکایا ہاں جی کون ہے جی میں مغیرہ آیا بٹھایا آخر داماد بننے والا سی بٹھایا جی خیر نہ لائے ہو میں بچی ویکھنا چاہنا انہاں آکھیا کو خیال کر ساڈی تے غیرت ہی گوارا نہیں کردی کیویں دی گل کرنا پیا. آمینہ دے لال علیہ السلام دا صحابی کہنے لگا میں آپ نہیں آیا آمینہ دے لال نے فرمایا ہے نبی علیہ السلام دا فرمانے میں آپ نہیں آیا. ماں باپ نے ذرا لے تو لال تو کم لیا او جوان بچی کول کھلو کے سائڈ تے سن دی سی پہ کہنے لگی تینو اللہ دی قسم ہے جے تے میرے مصطفیٰ نے بھیجیا جے تے آمینہ دے در یتیم علیہ السلام نے بھیجیا ہے تے پھر میرے ماں باپ دا دل مننے تے پاویں نہ مننے میں اپنا پردہ ہٹا دینیا جے نبی نے اجازت دیتی ہے تے میں اپنا چہرہ دکھان واسطے تیار اکھ وچ حیا پیدا ہوئے شرط اے کہ اکھ اندر حیا ہونا چاہیے تے جدو حیا بندہ پیدا کر لیندا اللہ دنیا آخرت دے اندر عزتاں تے عظمتاں نال مالا مال فرما دیندے نے. اور سونےو ہے بڑی قیمتی کنی اکھ
آنکھ کنی قیمتی ہے، نظر کنی قیمتی ہے، دونوں طریقے میں عرض کیتے نے نا، یہ دنیاوی لحاظ نہ ویکھیا جائے تد بھی بڑی قیمتی ہے، تے جس نظر دے فتنیاں وال نظر دوڑائی جائے تے تد بھی پتہ لگدا عورت دی نظر ہوئے یا مرد دی نظر ہوئے، جدوں آپس دے اندر نظراں مل گیا، کدوں ملن گیا جدوں عورت بے پردہ ہوئے گی تے مرد دے دل اندر خوف نہیں ہوئے گا، اللہ دا ڈر نہیں ہوئے گا، نتیجہ نکلے گا کہ برائی دی حد تک بندہ جا پہنچدا ہے۔ ہن اکھ قیمتی کنی ہے، غور کرے آجے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی حضرت جابر رضی اللہ تعالی عنہ آدھے نے ایک دن اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے کہ جناب جبرائیل علیہ السلام نے آگے حضور علیہ السلام نے پہلیا امتاں دا ایک قصہ سنایا، مستدرک حاکم دے اندر امام حاکم رحمت اللہ علیہ نے صحیح سندنا انہوں بیان فرمایا، کہاں لگے جناب جبرائیل علیہ السلام نے ایک قصہ پیارے پیغمبر علیہ السلام نے آ کے بیان فرمایا، کہاں لگے پہلیاں امتاں دے وچوں ایک اللہ دا بڑا ہی پیارا بندہ، بڑا ہی نیک آدمی، متقی بڑا، پرہیزگار بڑا، عبادت گزار بڑا ہے، چار چفیرے دریائے درمیان دے اندر ایک پہاڑ ٹیلا ہے، اس پہاڑ تے بہ کے اللہ دی عبادت کردا رہیا، 500 سال تک عبادت کیتی ہے، کنے 500 سال تک عبادت کردا رہیا، اللہ دیاں حمداں اس مالک دیاں ثناواں بڑائیاں تے کبریائیاں بیان کردا رہیا۔ اللہ ذوالجلال نے اپنے اس بندے نال اینا پیار فرمایا، اینی محبت فرمائے، اللہ نے اے دے پین واسطے اسے پہاڑ دے وچوں ایک پانی دا چشمہ جاری فرما دیتا ہے، تے اسے پہاڑ دے ایک انار دا درخت اگا دیتا ہے، انار کھا لیندا ہے، پانی پی لیندا ہے، تے ہر ویلے اپنے اللہ دی عبادت ہی کردا رہندا ہے۔ رہبانیت دی اسلام وچ اجازت نہیں، یعنی کاروبار چھڈ کے جنگلاں وال چلے جانا، پہلیاں امتاں نوں اجازت ہے سی، رہبانیت پہلیاں امتاں وچ ہے سی، کئی سال جنگلاں وال نکل جاندے تے عبادت کردے رہندے، اسلام نے رہبانیت دی اجازت نہیں دیتے، اور ویسے بھی مزہ تے تاں ہی آوندا نا کہ بندے دے سامنے گناہ کرن دا موقع بھی ہووے تے اللہ دیاں نعمتاں بھی کھاندا پیندا ہووے تے پھر اپنے رب دے ڈر تو گناہاں تو بچے، مزہ تے اے دے وچ جے جنگلاں وچ جا کے اپنے آپ نو محدود کر دیتا تے پھر تے ایڈی مزیداری نہ ہوئی۔ اسے واسطے اسلام دے اندر رہبانیت نے پہلیاں زمانیاں پہلیاں امتاں شریعتاں چاہے سے کہ اللہ نے پانی دا چشمہ جاری فرمایا، نال انار دا درخت پیدا فرمایا، انار کھا لیندا پانی پی لیندا، 500 سال تک اللہ دی عبادت دے اندر مشغول رہا ہے تے اپنے رب کولوں ایک دعا کردا ہے، اللہ سونیا مینوں موت آئے تے سجدے وچ آئے، اللہ مینوں موت آئے تے سجدے دی حالت وچ آئے، دعا کریا کرو اللہ چنگی موت نصیب فرمائے، آمین تے کہہ، اللہ چنگی موت نصیب فرمائے۔ ویندے نہیں جے کئی ڈوب کے مر جاندے نے، لاش لبدی نہیں، مچھلیاں کھا جاندیاں، کئی جل کے، کل دا حادثہ پرسوں دا رحیم یار خان دے علاقے ٹرین چ اگ لگی ہے، ہاں اللہ انہاں ساریاں تے اپنی رحمت دا نزول فرما۔ ٹرین دا اتنا خوفناک حادثہ کہ باہر نکلن دا موقع ہی نہیں ملیا،
تیز رفتار ٹرین سی، اگ لگی، کئیاں اگ تو بچن دی کوشش کی تھی تے ٹرین تو چھالاں مار دیتیاں، موت تو پھر بھی نہیں بچ سکے۔ اس واسطے ہمیشہ دعا کر دے رہا کرو اللہ موت بھی چنگی نصیب فرمائے۔ سونےو کفن تے قبر اے بھی قسمتاں والیاں نوں نصیب ہوندا ہے۔ آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام فرماندے دعا کیتی عرشاں والیا ربا مینوں موت آئے تے سجدے دی حالت دے اندر آئے، 500 سال دی عبادت اللہ نے دی آخری خواہش تے تمنا بھی پوری کر دیتی ہے۔ جدو اینوں موت دا وقت میسر سے اللہ نے توفیق دیتی تے سجدے دی حالت اندر موت آئے، ہن قیامت دا دن آنا ہی آنا ہے، پر حق ہے ہر حال وچ آنا، اینو اللہ دے دربار چ پیش کیتا جائے گا تے اللہ فرمان گے فرشتیو میری رحمت نال اینو جنت وچ لے جاؤ، میری رحمت نال اینو جنت وچ لے جاؤ۔ تے آندا ہے اجے بھی تیری رحمت نال ہی، اجے بھی تیری رحمت نال ہی 500 سال منہ نال کہن دی گل ہے، عبادت کیتی ہے تے اجے بھی تیری رحمت نال۔ ایک گل سن لو، نبی علیہ السلام نے ایک دفعہ نا صحابہ عرض کردے نے حضور اسی تے گناہگار ہاں، عام انسان ہاں، حضور اساں تے جنت وچ جانا ہے رب دی رحمت نال، تے تسی تے معصوم عن الخطا ہو، تہاڈا تے گناہ ہی کوئی نہیں، غلطی کوئی نہیں، تے حضور تسی تے آمنہ دے لال فرماندے نے صحابیو جنت وچ میں بھی جانا ہے تے اللہ دی رحمت نال جانا ہے۔ یہ آندا ہے یا اللہ 500 سال دی عبادت کدھر گئی جے اجے بھی تیری رحمت، گل نوٹ کرے آجے آنکھ قیمتی کنی ہے۔ اللہ فرمان گے ایک پلڑے 500 سال دی عبادت رکھ دیو تے ایک پاسے اے دی آنکھ دا ایک ڈیلا رکھ دیو تے تولو ہاں وزن کیتا جائے گا، 500 سال دیاں عبادتاں والا پلڑا اچا ہو جائے گا تے ایک آنکھ دی نعمت والا پلڑا پاری ہو جائے گا۔ اللہ فرمان گے نو پھاڑ لو تے جہنم چ سوڑ دے۔ آندا یا اللہ میں معذرت خواہ ہوں، میرے کو غلطی ہو گئی ہے، غلطی ہو گئی ہے، میں معذرت خواہ ہوں، فرمایا نو لے آؤ میرے کو، لے آندا اللہ ذوالجلال فرمان گے مینو اے دس اوے تینوں صحت کنے دیتی، ایتھے آ کے تے ساری گل مک دیئے اور میرے بندے صحتوں بھی پہلی گل، اور جدوں تو ہے ہی نہیں سے تینوں بنایا کنے، تینوں پیدا کنے فرمایا، میں پیدا کر کے پھر تینوں ہاتھ کنے دیتے، تینوں پیر کنے دیتے، تینوں زبان کنے دیتے، تینوں دل تے دماغ کنے عطا فرمائے، او بندیا دس خاں تینوں اکھاں دی نعمت دولت کنے عطا فرمائے، ساریاں چیزاں تینوں عطا کرنے والی ذات کون ہے؟ نیوی پا کے کھلوتا ہے اندر عرشاں والیا، عدم تو وجود وچ لے آن والا بھی تو، ہاتھ تے پیر عطان والا بھی تو، دل تے دماغ جیسے خزانے تے ہیرے عطا کرنے والا بھی تو، اے عرشاں والیا ربا اے ساریاں نعمتاں عطا کر کے اپنی عبادت دی توفیق عطا کرنے والا بھی تو، میں معذرت خواہاں۔ اللہ فرمان گے لے گل چیتا رکھی جنت وچ اپنے عملاں نال نہیں میری رحمت نال ہی جانا ہے۔ اور ایک گل ہوئی ہے کہ اللہ ذوالجلال ایک اکھ نو اینا قیمتی بنایا کہ تو ساری عمر نمازاں پڑھدا رہ، روزے رکھدا رہ، ساری عمر عبادات کردا رہ، اللہ
دیاں فرما برداریاں کردا رہ، اور تو تے ایک اکھ دی نعمت دا شکریہ ادا نہیں کر سکتا، باقی اپنے مالک دیاں نعمتاں دا کیویں شکریہ ادا کرے گا؟ اس واسطے دوستو اکھ بہت قیمتی چیز ہے، بہت بڑی نعمت بھی ہے، اکھ فتنہ بھی ہے۔ اللہ دے فتنیاں تو سانو بچا کے رکھے اور اس نعمت دی قدر کرن دی توفیق نصیب فرمائے۔